السلام علیکم۔ کی حال ہے بھراوو؟ خوش ہو والو؟ تمام اہل اسلام نوں میری طرفوں ماہ رمضان دے 30 روزیاں دی مبارک ہووے۔ اج چاند رات ہے تے ساریاں بھیناں بھراواں اہل اسلام دے لوکاں نوں چاند رات وی مبارک ہووے۔ کل ہر بندہ رجھے ہوئے ہوسی، کیونکہ کل دا دن ایسا ہے، اس لئی ٹائم نہیں ہونا۔ تے میری طرفوں سارے اہل اسلام دے لوکاں نوں عید the advance مبارک۔ کیڈے خوش قسمت آں آپاں لوک کہ آہ ماہ رمضان پہلے توں آخری روزے تائیں، یعنی کہ 30 دے 30 روزے کیڈے ٹھڈے ٹھڈے گزرن۔ اک ہور خوشی دی گل ہے کہ پنج جمعراتیں تے پنج جمعے آئے نیں۔ پہلا روزہ جمعرات دا، آخری روزہ مڑ جمعے دا۔ خوش قسمت آں آپاں لوک سارے۔ اک کرم نوازیاں میرے اس مالک دیاں، میرے خالق دیاں، جیہڑیاں اپنے اتے ڈھیر ڈھیر ہن پئیاں۔ تے شکر ادا کرنا چاہیدا ہے اس پاک ذات دا کہ کیڈے دنیا دے وچ حالات سخت ہن، شدت نال حالات خراب ہن، تے مڑ وی اساں خوش قسمت ہاں کہ امن سکون نال ساڈا ایہہ ماہ رمضان گزر گیا ہے۔ باقی ہک بئے دا دکھ ونڈیا کرو، ہک بئے نال ہمدردی کیتی کرو۔ ایہہ جی دی دنیا ہے، مر ونجنا ہے، جھوک فنا دی، ہر شے تھائیں نہیں رہ جاونی، کا شے نال کوئی لے جاونی ہے۔ تے بڑیا ہک بئے دی ہمدردی کیتی کرو، ہک بئے دا دکھ ونڈیا کرو، ہک بئے دے دکھ وچ شریک ہوئے کرو۔ میں ایہہ ٹائم کڈھیا ہے اسے واسطے کہ میں اپنے سارے اہل اسلام دے لوکاں نوں، جیہڑے میرے نال پیار کریندے نیں انہاں نوں، جیہڑے نہیں کریندے انہاں نوں وی ایہہ جیہڑا نا مبارکاں دے لواں۔ تے گل ایہہ، اج چاند رات ہے تے بازاراں دے وچ نرا رش لگا ہویا ہے۔ ہر بندہ خرید و فروخت وچ ہے بھئی اج دی رات جو جو رہندا ہے اوہ خرید لویے۔ تے میں وی ہن جاؤں ہاں، کجھ چیزاں میں لونیاں نا، تے اوہ جا کے میں لؤں ہاں۔ تے تساں جیہڑا نا آونا تے آ جاؤ تے پیسے چاہیے وائے، میں تہاتھوں نہیں لیندا، مینوں لوڑ کوئی نہیں۔ آپ دے خرچیاں واسطے بازار وچ اوہ لئی آوائے۔ اج دی رات نے چاند رات تے جے شے جے شے کھٹدی ہے، اوہ جلدی جلدی لے لو۔ ہن بھلا مینوں اجازت دیسو؟ والسلام۔